اور یہودیاں دا بچہ جڑی گل چھڑی سی، یہودی دا بچہ کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہویا، آپ تے یہودی باپ بھی یہودی پورا کر یہودی ہے، لیکن سرکار دے نال پیار کردا ہے۔ سرکار جدو مسجد نبوی دے اندر بیٹھ کے صحابہ دے وچ بیندے نے، سرکار اپنی چپل مبارک نالین مبارک باہر اتار دے نا تو سونے چپل پھڑ کے سینے دے نال لگاندا ہے۔ اور کڈے وقتاں والا بچہ ہوئے گا جڑا سونے دے نالین اپنے سینے دے نال لگاندا رہا ہے۔ ایک دن دو دن وقت گزردا گیا سرکار بچیاں نال بھی بڑا خیر پیار کیتا ہے۔ سرکار جدوں بھی مسجد نبوی دے وچ آندے نا تے باہر نکل دے تساں ویکھیا کھلیاں جگہاں دے اوتے پنڈاں دے اوتے مسجداں دے باہر کھیلن والی کھلی جگہ ہوندی ہے تے مسجد نبوی دے باہر بھی کھلی جگہ سی۔ سرکار جدوں بھی نماز پڑھ کے باہر نکل دے نا تے سرکار دوڑ لگاندے تے آکھدے نے بچیو جیڑا مینوں سب تو پہلا پھڑے گا، جیڑا مینوں جفا پائے گا اونوں میں انیاں کھجوراں دواں گا۔ سرکار دوڑ دے جاندے نے، کسے بچے آگے سرکار نو جفا پا لینا، کدے سیٹ لگ جانا، کدے سرکار دے قدماں دے بوسے جانے شروع کر دینے۔ ان بچہ سرکار دے نال بڑا عشق کردا ہے، بڑا پیار کردا ہے، بڑی محبت کردا ہے۔ ایک دن ایسا وقت آ گیا کہ سرکار ویکھیا ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے، ویکھیا یہودیاں دا بچہ نظر نہیں آیا۔ سرکار فرمایا صحابہ کتھے میں میرا غلام؟ ویکھ لو پاویں اپنا پاویں بگانا ہے، پاویں وڈا ہے، پاویں جوان ہے، پاویں بزرگ ہے، جے ہو جاوی ہے، سرکار نال عشق کرے، سرکار اپنے غلاماں نو جان دے ہوندے نے، اپنے غلاماں نو جان دے ہوندے نے۔ سرکار فرمایا صحابہ کتھے جے میرا غلام؟ یا رسول اللہ کیڑا آکھیا او فلانے یہودی دا پتر، یا رسول اللہ او یہودی ہے۔ سرکار فرمایا پاویں یہودی ہے، عشق تے محمد نال کردا ہے نا، عشق تے محمد نال کردا ہے۔ صحابہ پتہ کیتا تے عرض کیتی آگے کملی والے بچہ بڑا ہی سخت بیمار ہے، کملی والے او دی ایہو جی حالت ہے کہ آخری وقت آ گیا ہے، جان نکلن دا وقت آ گیا۔ اجے سرکار انی گل پہ آکھ دینا تے ادھروں گھر بھی بچہ اپنے پیو نوں کچھ گلاں وے آکھدا ہے، آکھدا ہے ابا میرا کملی والے نہ بڑا ہی پیار ہے، رب دا یار نہ میری بڑی یاری ہے، تے کیوں نہ یاری نے باندھے ہوئے آخری وقت سونے نو بلا ہی لیا۔ میرا دل کردا ہے آخری وقت ہوئے سونے تے چہرے تے ہوتے میری نگاہ ہوئے، میرا دل کردا ہے سونے زیارت کراں، تے جا کے بلا لیا۔ جڑے ویلے بچے نے نگالی آکھ یہودی دا پیو بول کے آکھدا ہے، آکھدا بچیا ایسی یہودیاں او مسلمانہ دا نبی ہے، او ساڑے کار نہیں آئے گا۔ بچہ بول کے آکھدا ہے ابا جا کے انہیں ایک باری بولا کے دلیا، بڑا لجبار نبی انہوں جیڑا بھی بولائے، جتھے بھی بولائے، اپنا بولائے یا بغانہ بولائے، سونا کرم دے چھٹے پاندہ یا جاندہ۔ ابا جا ایک باری بلا کے تے لیا، انہوں اپنا ہوئے بگانا ہوئے چھوٹا ہوئے وڈا ہوئے اس کے نال یاد تے کرے، او آ جاندہ ہوندہ ہے، او آ جاندہ ہوندہ ہے۔ ادھر پیو جا رہا ہے، بچے دی طبیعت اور خراب ہوندی ہے پئی، ماں آکھ دی ہے پترا کسے حکیم نو بلا لیندہ، کسے ڈاکٹر نو بلا لیندے، آکھیا میرا حکیم تے طبیب سارا کچھ کملی والا ہی ہے، میرا سارا کچھ کملی والا ہی ہے۔ اگر میں ٹھیک ہونا ہے تو سونے دا چہرہ ویک کے ٹھیک ہو جاواں گا، اگر زندگی ختم ہوئی تو سونے دا چہرہ ویک کے زندگی ختم کرنا چاہنا ہوں۔ انہوں بچہ روئی جا رہے آئے تو سرکار نو آواز دینا آخدہ ہے یاد تیری دا مدیوہ والیا۔ بھائی اکھاں کرو باندھ تے مدینہ دا کرو تصور، آج ہر ایک بندہ کسی نہ کسی پریشانی دے وچ مبتلا ہے، ہر ایک بندہ کسی نہ کسی مصیبت دے وچ مبتلا ہے۔ آج اپنے دکھڑے رکھو سامنے تو مدینہ دا کرو تصور، آج سمجھو کہ سرکار آخر نے سنا اپنے دکھڑے، آج تیرے دکھڑے حل کرنے والا آگے آئی۔ اکھاں کرو بند تے ہتھاں دے بناؤ چنڈے تے ہاتھ لہرا کے مدینہ دا تصور کر کے سونے نو آواز دینی ہے تے سونے نو یاد کر کے دکھڑے سنوانے نے، بناؤ وہی ہتھاں دے چنڈے سارے ذرا تے اکھاں بند کر کے کوئی گالیں آکھنی ہے یاد تیری دا مدیوہ والیا، یاد تیری دا مدیوہ والیا، یاد تیری دا مدیوہ آوی جا واللیل زلفاں والیا، آوی جا واللیل زلفاں
یاد تیری دا میں دیوا یاد تیری دا میں دیوا یاد تیری دا میں دیوا بالیا ہن آوی جا واللیل زلفا آوی جا واللیل زلفا ہن آوی جا واللیل زلفا آوی جا واللیل انہوں جیڑا بھی بلاوے جتھے بھی بلاوے جڑے کونے تے مرتی بلاوے پاویں چھوٹا ہوئے پاویں وڈا ہوئے عشق رکھ کے تڑپ رکھ کے سونے دا پیار رکھ کے دل آواز ماریے سونا اوتھے بھی آ جاندا اس وجہ تو کہنا پئے گا ہن آوی جا واللیل والیا آوی جا واللیل والیا آوی جا واللیل زلفا والیا حضرات محترم وقت گزرتا گیا بچے دی اور طبیعت خراب ہو رہی ہے اور طبیعت خراب ہو رہی ہے جدو ایک گالے ویکھی نا کوٹ مٹھن دے تاجدار نے کہ آپ نے جڑے عشق نواز ماری آج ساڑھے اندر او تڑپ نہیں آج ساڑھے اندر کمی ہے آج ساڑھے اندر کوئی کمی ہے ساڑھے آواز دین دے اندر کوئی کمی ہے اسی اسی عشق دے نال سونے نو آواز نہیں دین دے جنہ آوازاں عشق دے نال دیتی ہیں نا سونے نے کرم دے چھٹے پاندے تشریف لے آیا ہے کوٹ مٹھن دے تاجدار نے پتہ کیویں سونے بلایا تو چھت دے اوتے چڑھ کے مدینے وال منہ کر کے تو رو رو کے آکھ دینے آمد ڈولا کرا بیٹھ زاری آمد ڈولا کرا بیٹھ زاری آمد ڈولا زاری میں مکدی مکاوا تو جتے ہو میں ہاری آمد ڈولا کرا بیٹھ زاری سامنے محترم گلاں تے بڑیاں نے لیکن اپنے وقت دامن دے اندر رہندے ہویا وقت گزرتا گیا بچے طبیعت اور خراب ہو رہی ہے ادھروں سرکار نے پیغام ملیا تو جا کے باپ آخدا کملی والے ہاں میں او فلاں بچے دا باپ ہاں جڑا کملی والا تیرے قدمہ تے سارا دن میں بیٹھا رہندا ہے میرے پتر دی طبیعت خراب ہو گئی تسی آؤ او دا دل لے آؤ سرکار فرمایا میں آپے بھی آن لگا سا اسی اپنے غلاماں نو پھل دے نہیں ہوندے لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں سامنے محترم سرکار فرمایا آسان لجپالی کرنی ہے اسی آدھے ویچ نہیں چھڑ دے اسی توڑ نال لے کے جانے ہونے ہیں سرکار ہن ٹوڑے یہودی دے باپ دنال سرکار ٹوڑ دے جا رہے ہیں اتنا یہودی دے باپ سرکار نے لے کے جدو کر دے باہر آیا نا تے بچہ روئی جا رہا ہے اور طبیعت خراب ہو گئی تے ملک الموت بھی کول آ گیا تے ملک الموت نے رو کے آنکھ دائے اے قضا اور تھوڑے جے سالین دے اے قضا اور تھوڑے جے سالین دے اے قضا اور تھوڑے جے سالین دے جے دی زندگی اے اونو تے آلین دے اے قضا اور تھوڑے دے سالین دے سرکار لاگے دروازے دے باہر سرکار تشریف لے کے آئے تے سرکار جو تو اندر تشریف لے گئے نا تے بچے نو دوروں ویکھیا تے بچہ اٹھن لگا تے اٹھیا نہ گا سرکار فرمایا لیٹ جا بیٹھ جا نہ اٹھیں سانو پتہ تیری طبیعت نہیں ٹھیک ہے اسی آگے نا تو ہن غم نہ کر ہن غم نہ کر تیریاں پریشانیاں مکیاں تے ساڈیاں شروع ہو گئیاں
تیریاں پریشانیاں مک گئیاں، تیریاں پریشانیاں ساڑھے ذمہ آ گئیاں، وہ کیا ساڑھے نال لائیاں ہیں نا، اسی توڑ نہیں بانے ہونے ہیں۔ بچے تے کول گئے، بچے نو جا کے دیکھا اور طبیعت خراب ہو رہی، آخری آ گیا وقت، بچے نے ہاتھ بان کرد کی تھی، کملی والے آ کلمہ نہیں پڑھا دیندہ۔ انی گاللہ کھینا تے کہتے بچہ ماں وال ویکھدا ہے، کہتے باپ وال ویکھدا ہے، تے ویکھ کے آکھدا ہے، دل دے وچ اکھاں دے نال گلنا کر کے آکھدا ہے ماں آخری وقت ہے، اجازت نہیں دے دیں دی کلمہ پڑھ لواں، آخری وقت ہے تے کلمہ نہ پڑھ لواں، کدے ماں دے چہرے وال ویکھدا ہے، کدے باپ دے چہرے وال ویکھدا ہے، تے باپ بول کے آکھدا پترا غم نہ کر، پترا نہ رو، تو پریشان ہو رہا ہے کتے میرے باپ نے اجازت نہیں دینی، تو تے اگے سونے دے قدمہ نہ لگ گیا ہے، ہن تینوں میں اجازت دینا وا، کلمہ پڑھ کے ہور سونے دے نال نسبت پکی کر لے، کلمہ پڑھ کے ہور پکی نسبت کر لے۔ کلمہ پڑھایا، جدو کلمہ پڑھایا نا تے پچھے ہوئے تو اس بچے دی اس سے بلے روح پرواز کر گئی، ماں بھی رون لگی، باپ بھی رون لگ گیا، تو سرکار اوتھے کو جملہ آکھیا صحابہ کفن دا انتظام کرو، آج بچے دا جنازہ میں محمد پڑھاواں گا، آج اے دا جنازہ میں محمد پڑھاواں گا، آج اس بچے نو کفن دفن دا بھی احتمام آج اسی کرانگے۔ سرکار نے احتمام کروایا، بچے نو غسل دیتا، جنازہ گیا تو جنازہ جا رہے آئے، کڈے خوش نصیب بچہ ہوئے گا جنہوں کفن دفن دا انتظام ایک مدینے والے آقا نے خود کیتا ہوئے گا۔ آج کسی دا کفن دفن دا انتظام کسی دا چاچا کردہ ہے، کسی دا پتر کردہ ہے، کسی دا باپ کردہ ہے، اور بچہ تیرے مقدران تو صدقے جاواں، جسے تیرا کفن دفن دا انتظام کسی عام بندے نہیں کیتا، عرشان دراہی نے خود کیتا ہے۔ سامنے محترم متوجہ فرمایا جے، سرکار فرمایا صحابہ اب بچہ جنتی جے، صحابہ عرض کی تھی کملی والیا نماز انہیں نہیں پڑھی، روزہ انہیں نہیں رکھیا، صدقات انہیں نہیں دیتے، فطرانہ انہیں نہیں دیتے، عبادات انہیں نہیں کیتیاں۔ سرکار فرمایا محمد دا کلمہ پڑھ لے آئے نا، اللہ فرمایا میرا ایگریمنٹ ہو گیا رب نال، جڑا محمد دا کلمہ پڑھ دا جاوے گا رب جنت دے وچ بھیج دا جاوے گا، رب جنت دے وچ بھیج دا جاوے گا۔ ان جنازہ پڑھایا تو سرکار اللہ دے وچ اتار دینے، اب بچیا تیرا مقدران تو صدقہ جاواں، کڈے مقدران والا ہے، اج کسی دا جنازہ کسی دا باپ پڑھاندا ہے، اج کسی دا جنازہ کسی دا پتر پڑھاندا ہے، کسی دا استاد پڑھاندا ہے، کسی دا پیر پڑھاندا ہے، بچیا تیرا مقدرہ تو صدقے جاواں، تیرا جنازہ بھی عرشاں دے راہی نے خود پڑھایا، تیرا جنازہ خود عرشاں دے راہی نے پڑھایا۔ سرکار نے لاہت دے وچ اتاریا، لاہت دے وچ اتار کے مٹی پائی نہ تو واپس آئے، تو ایک اور عاشق بولا جی آنکھوں تو کبھی ترجمہ کرا لے آئیے، اچھا بولو، آخری شعر دے عاشق بول کے کی آخدہ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہو، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا،